بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ خطاب فرما رہے سن علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمہ اللہ تعالی دے براد اصغر ہن بلا تاخیر میں دعوت خطاب دے رہا سرمایہ اہل حدیث مصنف کتب کثیرہ اور ساڈے مسلک دی پہچان اور شان میری مراد الشیخ عبد المنان راسخ صاحب، میں انہاں دے اگے گزارش کرانگا کہ وہ آج اللہ ذوالجلال دا قرآن کثرت دے نال سنان گے انشاءاللہ، تو سارے ساتھی دل جمی نال تشریف رکھو۔ شیخ صاحب دے بیان دے فوراً بعد انشاءاللہ شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب دا بیان ہوئے گا انشاءاللہ۔ سارے ساتھی دل جمی نال تشریف رکھو۔ بلا تاخیر مائک دی زینت باندے نے سرمایہ اہل حدیث مصنف کتب کثیرہ الشیخ عبد المنان راسخ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ۔ ذی وقار سامعین حضرات، سیرت النبی اور دفاع صحابہ رضوان اللہ علیہم اجمعین کانفرنس بڑی کامیابی نال جاری و ساری۔ جن علماء کرام دے خطابات تانوں سنانے مقصود سن، اکثر خطابات ہو چکے ہیں، اور میرے تو بعد شیر پنجاب حضرت مولانا منظور صاحب دا بھی خطاب ہونا ہے۔ میں قاری عبدالقیوم صاحب حفظہ اللہ اور میرے بڑے ہی قابل قدر قاری زبیر صاحب حفظہ اللہ اور قاری عبدالقیوم صاحب دی پوری ٹیم احباب جماعت انتظامیہ سب نو اج دے پروگرام دی کامیابی تے مبارکباد پیش کرنا، اور بلا تاخیر اور بلا تمہید میں اپنی بات دا آغاز کرنا۔ توجہ مرور ہے، اس ٹائم تقریباً 20 دنوں دے اندر اسرائیلی یہودیاں نے کم از کم 10,000 مسلمان فلسطینیاں نو شہید کر دیتا ہے۔ بچیاں نو بھی شہید کیتا ہے، خواتین نو بھی شہید کیتا ہے، بزرگاں نو بھی شہید کیتا ہے۔ کتے ہاسپٹل تے انہاں بمباری کیتی ہے، کتے مدرسے جتھے سالانہ سینکڑوں بچے حفظ کر کے نکلتے سن اوتھے بمباری کر کے بچے بھی شہید کیتے نے اور مدرسہ بھی گرایا۔ چند دن پہلے میں ایک ویڈیو دیکھی ہے، خواتین بچے ایک جگہ تو پانی پہ بھردے سن، سیٹلائٹ دے ذریعے انہوں نے ٹارگٹ کر کے اتنے بمباری کیتی ہے، سب خواتین اور بچیاں نو شہید کر دیتا ہے۔ بڑی تکلیف دے صورتحال ہے۔ ویسے میرا دل تے بڑا تواڈا چند دل دیاں گلاں کراں، لیکن نہ کانفرنساں چ کوئی توجہ نہیں رہندی، افرا تفری دا ہی ایک ماحول ہوندا ہے، لیکن انشاءاللہ اگر تواڈی توجہ رہی نا تو میں بڑیاں ضروری باتاں تواڈے نال انشاءاللہ کرنیاں نے۔ جویں اے بیٹا بیٹھا ہے نا جی، حافظ صاحب تشریف فرمان ہے، ایڈے کے بچے کولوں ایک اینکر ٹی وی والے بندے نے نا انٹرویو کیتا کہ انہوں پوچھیا پتر وڈا ہو کے کی بنے گا؟ پنڈ دے سیانے بندے بیٹھے ہو میرے ویل ویکھیا جی۔ ہن اس بچے نے جڑا جواب دیتا ہے نا میرا کلیجہ پھٹ گیا ہے۔ انہیں آکھیا مینوں پوچھنا ہے وڈا ہو کے میں کی بننا ہے؟ فلسطینی بچے وڈے نہیں ہوندے، وہ وڈے ہون تو پہلے ہی شہید ہو جاندے۔
کوئی پتہ نہیں چلدیاں کتوں بم بنا ہے اور معاملہ ختم ہو جانا. میں ایک بد دعا کرنی ہے, گل سنو, جے سانوں کم از کم انہاں دا درد بھی نہیں نا تے غصہ نہ کریو, کانفرنساں بھی بوالے جان بن جانگیاں. چلو کم از کم انہاں دے غم اندر تے شریک ہوئی ہے. میں ایک بد دعا کرنا اپنے علماء مہماناں دی موجودگی اندر, تے 3-4 بندیاں نہیں اچھی بولنا. میرے بابے جنہ دی داڑھی دے وال چٹے ہو گئے نے رب پوج پوج کے, اللہ اسی جننے بھی گندے ہاں تیرے نہ شرک نہیں کر دے, تیرے نبی دی سنت بدعت دا اسی داخلہ نہیں کر دے. میرے معصوم بچے, میرے جوان, میرے بوڑھے, پردے والیاں میریاں ماما پینا سب تیرے اگے دست بستہ دعا کر دیاں نے. پہلے میں بد دعا کرنا, اللہ اسرائیل دا ستیہ ناس کر دے. نہیں, اللہ اسرائیلی فوجیاں دا بیڑا غرق کر دے. اللہ پاک انہوں تباہ و برباد کر دے. بیٹا تسی بھی آمین کہو, تہاڈا تے گناہ بھی کوئی نہیں. اللہ پاک جنہ ہتھاں نال بمباری کر دے نے, اللہ انہاں ہتھاں نوں شل فرما دے. اللہ فلسطینیاں دی مدد فرما. اللہ انہاں دے حق اندر جنگی فرشتے نازل فرما. ساڈی حکومت نو چاہیے جہاد دا اعلان کرے, امت مسلمان نو چاہیے جہاد دا اعلان کرے. مجاہدین فلسطین جا رہے ہیں, امداد جا رہی ہے. دعا کرو اللہ ساڑھے حکمرانوں نو بھی کوئی جرت غیرت دا اللہ پورا عطا فرمائے, کیونکہ انہاں دا علاج ان صرف الجہاد ہے. ذرا اپنی غیرت دا اظہار کرو. ہاں, اسرائیلی یہودیوں کا ایک علاج, مل کے ذرا, اسرائیلی یہودیوں کا ایک علاج. اپنی سیرت و نبی دفاع صحابہ کانفرنس قاری عبدالقیوم صاحب اور مسجد دی انتظامیہ دے زیر سرپرستی فلسطینیاں دے نال اظہار یکجہتی کر دیا, انہاں دے نام کر دیو تے غیرت نہ ایک واری ذرا اپنے دل دی درد اور اپنے دل دی فکر بیان کر دیو. اسرائیلی یہودیوں کا ایک علاج. میرے بابے بولو, اسرائیلی یہودیوں کا ایک علاج. فلسطین سے رشتہ کیا, فلسطین سے رشتہ کیا, فلسطین سے رشتہ کیا. اللہ پاک فلسطینیاں دیا شہادتاں قبول فرما. اللہ پاک انہاں دے جڑے زخمی نے شفاواں عطا فرما. شیخ صاحب میں نے ایک فلسطینی نے میسج کیتا واٹس ایپ تے, انہیں دسیا شیخ صاحب اسی جس علاقے چاں رستے بھی بند نے, لائٹ بھی بند ہے, گیس بھی بند ہے, تے خوراک دے آن جان دا سلسلہ بھی بند ہے. اللہ پاک انہاں اسرائیلیاں تے اللہ اپنی رحمت دے نال کو آسمان تو پتھراں دی بارش نازل فرما. حضرات ذی وقار بڑی قبولیت دی کڑی ہے, 5-7 گھنٹے تو تسی بیٹھے ہو, بس توجہ نہ چند باتاں سننیاں. میں بہت ضروری موضوع تواڈے سامنے رکھنا. خرابی دی سب تو بڑی وجہ پتہ کی ہے, جدوں ذکر الہی ٹھیک نہ رہے ادوں زندگیاں برباد ہو جاندیاں نے. ذکر دے حوالے نال ذرا مل کے بولیا جے, نماز بھی ذکر ہے تے اچھی بولو قرآن بھی ذکر ہے. سبحان اللہ, الحمدللہ, لا الہ الا اللہ, اللہ اکبر, لا حول ولا قوت الا باللہ, اے بھی ذکر ہے. جدوں اے دے چ انسان غافل ہو جاندا ہے نا ادوں بڑیاں خرابیاں آندیاں نے. ایک ٹولا تے جڑا ہے نا وہ ذکر دے معاملے چ بدعت دے چکراں چ پی گیا ہے. ہن مینوں اماندار نہ دسو, میرے بچے بھی مینوں بول کے دسو, ہاں بندے دی داڑھی بھی ہوے, چٹی پگ بھی پائی ہوئے, چٹے کڑتے بھی پائے ہون, مسیتے بھی کھلوتا ہوئے, تے ذکر کردہ پنگڑے پاندہ ہوئے. امان نہ دسو ذکر کردہ بندہ مسیتے پنگڑے پاندہ چنگا لگتا ہے؟ لیکن ویہ لو پنگڑے پائی جان رہے نے, رقص پائی جا رہے نے. سیرت النبی دا پیغام ہے وے, اور مسجد دے اندر ذکر کردیاں پنگڑے پانا اے صحابہ دی, نبی پاک دی, اچھی بولو نیکاں پاکاں دی سیرت. بدعت نے انہاں دا بیڑا گرک کر دیتا ہے. ویکھو شیطان نے کیویں ستیہ ناس کر دیتا ہے. کوئی ڈھول لے کے مسیتے وے, کوئی پنگڑے پاندا ہے, کوئی رقص کردا ہے, کوئی جویں کوئی کرنٹ نہیں لگدا. دعا کرو اللہ پاک انہاں نوں بدعت تو جان چھڈان دی توفیق عطا فرمائے. یاد رکھو قاری صاحب, جویں بدعتی تباہ و برباد ہے نا, ایویں جڑا بندہ ذکر دے اندر غافل ہے نا, غفلت بھی نری تباہی ہے. شیخ ایک ٹولے دا بیڑا گرک کر دیتا ہے بدعت نے, غصہ نہ کرے ہو, ساڑیاں زندگیاں نو اجاڑ کے رکھ دیتا ہے غفلت نے. غفلت دا چاچا جی مانا پتہ کی ہے, ہندیاں سندیاں پتہ بھی ہے پھر بھی ذکر نہیں کردا. ویکھو نا
ਇਹਨੂੰ ਮਸਲੇ ਦਾ ਪਤਾ ਹੈ ਕਿ ਰਾਤ ਨੂੰ ਸੌਣ ਲੱਗਿਆ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਸੌਣਾ ਹੈ ਤੇ ਸੂਰਤ ਬਕਰਾ ਦੀਆਂ ਆਖਰੀ 2 ਆਇਤਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਸੌਣਾ ਹੈ, ਫਿਰ ਵੀ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਕੇ ਸੌਂਦਾ। ਪਰਦੇ 'ਚ ਮੇਰੀਆਂ ਖਵਾਤੀਨ ਬੈਠੀਆਂ ਨੇ, ਬੀਬੀ ਉਹ ਪਤਾ ਨਹੀਂ ਫਿਰ ਪਿੰਡ ਆਇਆ ਜਾਣਾ ਨਹੀਂ ਆਇਆ ਜਾਣਾ, 100 ਗਜ਼ ਰੱਸਾ ਸਿਰੇ ਤੇ ਗੰਢ। ਇੱਕ ਗੱਲ ਮੇਰੀ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ, ਜਿਸ ਘਰ 'ਚ ਰਾਤ ਨੂੰ ਸੌਣ ਲੱਗਿਆਂ ਸੂਰਤੁਲ ਬਕਰਾ ਦੀਆਂ ਆਖਰੀ 2 ਆਇਤਾਂ ਪੜ੍ਹੀਆਂ ਜਾਣ, ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਕਿਆਮਤ ਤੱਕ ਉਸ ਘਰ 'ਚੋਂ ਨਜ਼ਰੇ ਬਦ ਤੇ ਨਜ਼ਰੇ ਸ਼ੈਤਾਨ ਨੂੰ ख़त्म ਫਰਮਾ ਦਿੰਦੇ ਨੇ। बेटा गफलत अपनी ख़त्म करो, रात को सौन लगे आखिरी 3 कुल पढ़ के सोया करो। बेटा तू एडा खूबसूरत है, एडा नौजवान है, एडे सोहने घर नाल तेरा ताल्लुक है, ए गफलत जिहड़ी है ना निरी बर्बादी है। बिद्दत भी तबाही, गफलत भी तबाही। तीसरी गल जरा सुनियो बेटा, मेरे हाल वेखोगे तो गल बननी है, मेरे हाल देखना। तीसरी चीज़ है मुखालफत। शेख साहब मुखालफत पता की है? नबी अलैहिस्सलाम ने फरमाया रात को सौन लग्या ऐतल कुर्सी पढ़नी है, रात को सौन लग्या सूरह बकरा दी आखिरी 2 आयतां पढ़नियां ने, कुल या अय्युहल काफिरून पढ़नी। तुहानूं पता है पढ़न का कितना फायदा है? अज लाजमी पढ़ के सोया जे, अज तो शुरू कर दो। पिंडों एक सहाबी आया कारी साहब नबी अलैहिस्सलाम कोल ते आके कहने लगा अल्लाह के नबी पाक जी मैनूं कोई खास जी शै दसो जिहड़ी मैं रात को सौन लगा पढ़िया करा। हुण अल्लाह के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम किन्ने वजीफे सन, किन्ने जिक्र सन। आपने फरमाया रात को सौन लगा कुल या अय्युहल काफिरून पढ़ के सोया कर, अल्लाह तेनू शिरक तो पाक कर देगा। फरमाया बराअतुम मिनश शिरक, अल्लाह तेनू शिरक तो पाक कर देगा। अच्छा ये बंदे नू पता है कि इस तरह सोना है, लेकिन मुखालफत करके सौंदा है। की है वो कन्ना चो ने टूटियां लाइया ने, की आंदे हैंड फ्री। अच्छा हैंड फ्री दे गाने सुनदा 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 सौ जाता है, और बदबख्ता नबी पाक दी मुखालफत करके सौ गए। अल्लाह तेरे हाल ते रहम करे, जे सुत्ता ही सौ गया तो दस केड़ी हालत उठाया जाएगा। कई रिमोट लैके टीवी की स्क्रीन अंगे मुखालफत करते करते सौ गए। बेटे अज़कार अंदर बिदत भी नहीं करनी, अज़कार अंदर गफलत भी नहीं करनी, तो उची बोलो अज़कार अंदर मुखालफत भी। अच्छा तुहाडे चों कोई बुजुर्ग खड़ा होकर मैनूं कहे ना शेख साहब साल बाद अज आए हो, कोई राज की कुछ गल दसो, असीं किहो जिहा काम कोई ऐसा कर लईए कि अल्लाह साडे जिक्र नूं नूर बना दवे, शिफा बना दवे, ताकत बना दवे, ते अल्लाह पाक साडी जिंदगी दी मिठास बना दवे। मैं तुहानूं बड़ियां ही गल्लां दस सकना, चूँकि मौलाना भी आ रहे हैं, लिहाजा मैं तफसील अंदर नहीं जाना, वरना मैं तुहानूं यह भी गल दस सकना। ए ध्यान करियो सियाणे बंदे कि जिहड़ी नबी पाक ने तदाद दसी है ना, उस तदाद नूं अगे पिछे ना करया करो। मैं शेख किताब च पढ़िया ये सिर्रुल अज़कार, यानी अज़कार च बड़ी भेत की गल है कि जिहड़ी शै नबी पाक ने दसिया ना 3 दफ़ा पढ़नी है, वो एक बारी 3 दफ़ा ही पढ़नी है। जिहड़ी शै नबी पाक ने दसिया ना 100 दफ़ा पढ़नी है, मिल के बोलो ओ 1 दफ़ा 100 बारी ही पढ़नी है। जिहड़ी शै नबी पाक ने दसिया ना 7 बारी पढ़नी है, एक बारी वो शै 7 बारी ही पढ़नी है। फरमाया मेरे नबी पाक दे दसे हुए अदद ते तदाद का ख्याल तुसी कर लो, जिक्र दियाँ सारियां बरकतां मैं अता कर दियांगा। मिसाल के तौर पर इधर वेखो, बिस्मिल्लाहिल्लज़ी ला यज़ुर्रु मास्मिही शैउन फिल अर्ज़ि वला फिस समा व हुवा समीउल। जेड़ा बंदा आंदा ना मैनू दिन भर फालज ना होवे, रात को फालज ना होवे, चोरी ना होवे, डकैती ना होवे, वादा घाटा ना होवे, फरमाया 3 बारी सुबह पढ़ो, 3 बारी शाम पढ़ो, अल्लाह हर किस्म की तुहानूं आफत ते बीमारी तो महफूज फरमा लैणगे। अच्छा एक बारी ये 3 बारी पढ़ना है, उस तरह भावें सजदे च पढ़ो, कारी साहब सलाम फेरन तो पहले पढ़ो, लेकिन एक दफ़ा 3 बारी पढ़ के सुन्नत तदाद पूरी करनी है। तुहाडे जो जिस बंदे नूं गिट्टियां गोड्डियां दी कोई दर्द है ना, कोई अद्धे सिर की दर्द है, मैं कभी दावा नहीं किया, जिथे दर्द है ना इधर वेखो, उथे सज्जा हथ रख के 3 बारी कहना है बिस्मिल्ला, फिर बोलो अद्धे ते बोलो बिस्मिल्ला, 3 बारी बिस्मिल्ला बिस्मिल्ला बिस्मिल्ला, ते 7 बारी कहना है औज़ु बिइज़्ज़तिल्लाहि व कुदरतिही मिन शर्रि मा आजिदु व उहाज़िरु। फरमाया जेड़ा बंदा 7 दफ़ा ये पढ़ता है, 3 दफ़ा ये पढ़ता है, इधर रखियो अल्लाह पाक ओदियां दर्दां नूं जड़ां तो ख़त्म फरमा देंदे ने। अहलन व सहलन व मरहबा। खतीब पाकिस्तान शेर पंजाब हज़रत मौलाना
منظور احمد صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے. دعا کرو اللہ پاک مولانا نو صحت ایمان اور توفیق والی لمبی زندگی عطا فرمائے. ماشاءاللہ ماشاءاللہ. اہلا و سہلا. یا شریف رکھو. زیارت فرماؤ. ماشاءاللہ شیر پنجاب مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے. نالے زیارت کرو, نالے دعا کرو اللہ پاک مولانا نو صحت ایمان توفیق والی لمبی زندگی عطا فرمائے. پھر سارے بولو اللہ صحت ایمان توفیق والی لمبی زندگی عطا فرمائے. اچھا جی توجہ بیٹا میرے وال. پہلی بات یہ وے کہ اگر تھی چاہتے ہو نا ذکر دی پوری برکت ملے تو میرے وال ویکھ کے ذرا مل کے بولو کہ جڑی تعداد نبی پاک نے دسی ہے ایک واری اس تعداد دا پورا لحاظ کرنا ہے. جڑا نبی پاک دی دسی تعداد اگا بھی نہ کرے پچھا بھی نہ کرے وعدہ بھی نہ کرے گھاٹا بھی نہ کرے. اللہ پاک نو ذکر دی برکت عطا فرما دیتے ہیں. 3 دفعہ بسم اللہ بسم اللہ بسم اللہ تے 7 دفعہ اعوذ بعزت اللہ و قدرتہ من شر ما آجد و احاذر. یہ پڑھنا ہے اللہ پاک انشاءاللہ درداں تو نجات عطا کر دے گا. اچھا تو جو کو بندہ کہنا ہے شیخ صاحب نظر بد تے نظر شیطان ساڈا ویڑا نہ ٹپے میں کی پڑھاں. تسی 24 گھنٹیاں جو 100 واری بولو 100 واری کنی واری ادھی تو بولو 100 دفعہ پتہ کی پڑھنا ہے. لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء. اللہ ساری زندگی شریکاں دے شریکے تو حاسداں دے حسد تو مخالفاں دی مخالفت تو شیطان دے ہر چھوٹے وڈے شر تو تینوں محفوظ فرما رہن گے. ایک دفعہ 100 دفعہ تعداد پوری کرنی ہے مسنون سمجھ کے. باقی چل دے پھر دے جنی دفعہ مرضی پڑھو. تو میرے پیارے بھائیو اگر تسی چاہتے ہو نا تہاڈا ذکر برکت بن جائے شفا بن جائے رحمت بن جائے تے نبی پاک دی دسی تعداد دا خیال کرنا ہے. اچھا میں بھی چیز بیان کر سکنا اے ہن بڑی قابل توجہ شاید ہے. جیڑا بندہ پرائیویسی تنہائی چ کوئی نہ کوئی شے پڑھدا رہندا ہے نا دھیان کری اللہ فرماندے نے مینوں تو ایڈا چنگا لگنا ہے میں تیری زندگی دی مٹی بھی سونا بنا دینا. پتر پرائیویسی دا خیال رکھنا ہے. گڈی چ بہ کے بستر تے لیٹن لگیا موٹر سائیکل چلاندا بیٹے کوئی نہ کوئی کلمہ پڑھدا رہے. ادعوا ربکم تضرعا وخفیا ادعوا ربکم تضرعا وخفیا انہ لا یحب المعتدین. اللہ نو نا لبادہ اوڑن والے بندے پوت ادھر ویکھ ریاکار بندے او نہیں اللہ نو پسند. خفیہ ذکر تیری قبر دا دیوہ ہے. خفیہ ذکر اندر ساری طاقت ہے. مثال دے طور تے کلہ بیٹھا ہے حضرت یوسف والی دعا پڑھدا رہا کر حضرت سلیمان والی دعا پڑھدا رہا کر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھدا رہا کر. 100 گز رسا سرے تے گنڈ. اب میرے بزرگوں جوانوں اے گل تانوں 20 سال بعد سمجھ آ جائے تے شیر پنجاب اے گل انہاں نوں بیٹھیاں سمجھ آ جائے. کامیابی دا سرا ہے جیڑا بندہ خفیہ تنہائی اندر کوئی نہ کوئی شے پڑھدا رہندا ہے. اللہ فرماندے نے قبولیت دے سارے دروازے ہی کھول دیندے ہیں. تو خفیہ گانے سندا رہنا ہے پتر خفیہ میچ ویندا رہنا ہے بیٹا خفیہ لچر بکدا رہنا ہے بیٹا خفیہ علماء دی مولویاں دی عزت حملے کردا رہنا ہے. زبان تیری لچر بکدی رہندی اے بربادی دی وجہ. اگر تسی اذکار دی نماز دی تلاوت دی صحیح برکت لینا چاہتے ہو تو پھر اذکار تے ہمیشگی کریا کرو. کوئی دل ایک کام نہیں دل کیتا تے پڑھ لیا دل کیتا تے نہ پڑھیا. ادھر ترجمہ سنیو دھیان نہ فرمایا فائزہ فرغتا فن سب. سنیا جدوں تبلیغ دین تو فارغ ہوئے نا پھر ساڈے پیار اندر ساڈا ذکر کردیاں اپنے آپ نو تھکا دیا کر. فن سب نصب چوئے نبی پاک یتورم قدما. تو میرے پیارے بھائیو ہمیشگی کرو
اور روزانہ کرو، دل منے پھر بھی ذکر کرتے رہو، دل نہ چاہے پھر بھی ذکر کرتے رہو۔ لیکن آئیے میں بڑے ہی اختصار دے نال ہن تواڈے سامنے نا بیٹا میرے ول ویکھ کدھر ویندے ہو، 5 چیزاں انشاءاللہ بیان کرنیاں نے، شیر پنجاب آ گئے نے، میں زیادہ وقت نہیں لینا انشاءاللہ، نا مولانا انشاءاللہ اللہ نے 5 جی برکت پا دینی ہے۔ ائی 5 تن پاک نو ماننے ہیں نا جی انشاءاللہ، ہاں جی ائی نے 5 تن بھی پاک نے تے اچھی بولو سب تن بھی۔ اوے تن فارسی دا لفظ دا بندا دانا، جیڑا بھی دانا نبی پاک کو آیا اللہ نے پاک کر کے اپنی پاک جنت دا مہمان بنا دیتا ہے۔ لو جی 5 چیزاں دا انشاءاللہ تسی خیال کرنا ہے، تے زیادہ تو زیادہ نا میں 2 گھنٹے یا پونے 2 گھنٹے 2 گھنٹے پونے 2 گھنٹے دی گفتگو 5 منٹ چ مکا دینی انشاءاللہ، جے دھیان تہاڈا میرے ال رہا تے جے تسی کھبے سجے ویندے رہے تے شیر پنجاب نے 15 دی اجازت دے دیتی ہے۔ لو ذرا توجہ فرمانا، قرآن پاک چ اللہ پاک نے کی فرمایا ہے؟ اللہ فرما رہے نے اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر ولذکر اللہ اکبر۔ لفظ اکبر نو یاد کرنا ہے، میں بار بار سننا ہے، ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ اور در در تے جا کے در در کروان والے اور رشتہ داران دے پیچھے کھجل ہون والے اور جوان بچیاں نو لے کے نہ بابیاں ملنگاں کول جان والے سن اللہ پاک دا قرآن کہہ رہا ہے والا ذکر اللہ اکبر۔ مل کے بولو ہاں، والا ذکر اللہ، سارے بولو گے تو انشاءاللہ گل چھیتی ختم کراں گا۔ والا ذکر اللہ، اور در در دے تکے کھان والے اور رب دا ذکر بڑی وڈی شے جے، رب دا ذکر بڑا وڈا نور جے، رب دا ذکر بڑی وڈی شفا جے، رب دا ذکر بہت بڑی طاقت جے۔ اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ اللہ دا ذکر بہت بڑی شے ہے جے اللہ دا ذکر توجہ رکھنا ٹھہر ٹھہر کے کیتا جائے، رک رک کے کیتا جائے۔ اللہ پاک دا ذکر ٹھہر ٹھہر کے کریا کر۔ بابا جی ہے تے مسئلہ تانوں پتہ ہے نا، رفع الیدین سنت ہے، اچھی آمین کہنا سنت ہے، پیرنا پیر لانا سنت ہے۔ جامع ترمذی تے سنن ابی داؤد میرے سامنے ام سلمہ تے سیدنا انس بیان کر دینے، اللہ دے نبی پاک تلاوت تے ذکر رک رک کے کر دے، ٹھہر ٹھہر کے کر دے، ایک ایک لفظ نو لمبا کر کر کے پڑھ دے، ایک ایک لفظ نو کھول کھول کے پڑھ دے۔ فرمایا جڑا بندہ ذکر رک رک کے کر دے، ٹھہر ٹھہر کے کر دے، میں اللہ پاک انہوں ذکر دیاں ساریاں برکتاں عطا کر دینا وا۔ بزرگوں میرے ال ویکھو ہاں آقا دا ذکر ہے، ویکھیا جی سبحان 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 پتر ہسن والی گل نہیں، اے کدا ذکر ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ ہاں اللہ دی قسم ہے میری نجات لئی، شیر پنجاب تمام علماء دی نجات لئی، سامعین دی نجات لئی انی تبدیلی کافی ہے بیٹا۔ رک رک کے ذکر کریا کر، لطف لے لے کے پورا پورا لفظ اپنی زبان چو ادا کریا کر۔ سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، انہیں پیارے کلمات زخمی کرنے، چھلنی کرنے، مجروح کرنے، مخدوش کرنے، نامکمل ادائیگی کرنے، یہی وجہ تو ذکر دیاں برکتاں تو محروم ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک میں حدیث پڑھ کے طریقہ بیان کرنا، پھر دوسری گل شروع کرنا، توجہ فرمانا، صحابہ بیان کر دینے۔ نبی علیہ السلام پڑھ دے الحمدللہ رب العالمین ثم یقفو الرحمن الرحیم ثم یقفو مالک یوم الدین
ثم یکفر. نبی پاک صلی اللہ علیہ وسلم الحمدللہ رب العالمین پڑھ دے تے رک جاندے, الرحمن الرحیم پڑھ دے تے رک جاندے, مالک یوم الدین پڑھ دے تے ٹھہر جاندے. اور لوگوں دی وجہ کی ہے, وجہ بھی میں بیان کر دینا. توجہ فرمانا, جدوں تو ہاتھ بن کے کہنا ہے الحمدللہ رب العالمین, ساریاں تعریفاں میرے رب واسطے نے. حالاں رب نے تینوں صحت بھی نہیں دیتے, حالاں رب نے تینوں اولاد بھی نہیں دیتے, حالاں رب نے تینوں مال بھی نہیں دیتا, ازمائشاں تکلیفاں پریشانیاں اندر ہیں, پھر بھی ہاتھ بن کے کہنا الحمدللہ رب العالمین. اللہ میں تیرے گلے نہیں کردا, تیرے نال غداری نہیں کردا, تیرا در چھڑ کے غیراں دے در تے نہیں جاندا. اللہ میرا اندر تیریاں تعریفاں نال بھریا ہے, میرا اندر تیرے شکر دے نال بھریا ہے. اور سیرت النبی سننے والوں, جدو الحمدللہ رب العالمین بندہ کھب کے پڑھ دینا پورے یقین دے نال, اللہ جواب اندر فرماندے نے حامدانی عبدی, میرے بندے نے میری تعریف کیتی ہے, میرے بندے نے میری بزرگی بیان کیتی ہے. میرے بزرگوں ٹھہر ٹھہر کے اللہ پاک دا ذکر کرنا ہے, رک رک کے آہستہ آہستہ اللہ دا ذکر کرنا ہے. تے ذرا سبق سنا دیو والا ذکر اللہ ہے, انج نہیں پھر 15 پوریاں ہونیاں جے. والا ذکر اللہ ہے, سارے بولو والا ذکر اللہ اکبر, واللہ یعلم ما تصنعون. ٹھہر کے رک رک کے اچھا یار کوئی ضروری ہے فرض نماز صبح 33 وری سبحان اللہ پڑھنا؟ صحیح البخاری اندر نبی پاک نے فرمایا 10 مرات جے کسے جلدی اندر ہے 10 دفعہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر پڑھ لیا کر, اللہ پاک تینوں 33 مرتبہ دے برابر ثواب عطا فرما دیں. ویسے تو میں کوئی اور بھی تعداد دس دینا, کدی کدی نا سنت بھی ویرائٹی چینج کریا کرو. فرض نمازاں تو بعد 5 وری سبحان اللہ, 5 وری الحمدللہ, تے مل کے بولو 5 وری, سارے بولو, پھر بولو 5 وری سبحان اللہ, 5 وری الحمدللہ, 5 وری اللہ اکبر, تے نال پھر 5 وری کہنا ہے لا الہ الا اللہ. 5 وری سبحان اللہ, 5 وری الحمدللہ, 5 وری اللہ اکبر, 5 وری لا الہ الا اللہ. یہ بھی رسول پاک دی حدیث سنن نسائی دے اندر ہے. سبق سناؤ, میں اگلی گل کراں. والا ذکر اللہ ہے, نہیں والا ذکر اللہ ہے. دوسری گل سن لو, جے چاہندے ہو ذکر نور بن جائے, ذکر شفا بن جائے, اللہ دی قسم ہے لوگوں میرے کول الفاظ نہیں, میں ذکر دی حلاوت بیان کراں, میں ذکر دی مٹھاس بیان کراں, میں ذکر دا شفا ہونا بیان کراں. دوسری گل ہے ذکر چیک نہ کریا کر. ادھر ویکھ, اے نہ کیا کر آئے سن مولوی صاحب فیصل آبادوں تے راتی نہ ذکر بیان کر گئے نے, چلو میں چیک کر کے وینا. یہ دہی پلے نے جڑے تو چیک کرنے نے, ایک وہ ہانڈی ہے تیرے گھر چ پکی جڑی تو چیک کرنی ہے. حیا تیرا کتھے ٹر گیا رب دیاں گلاں چیک کرنا. ایت بد اٹھ کے کہندا میریاں رب سندا نہیں, تے تو کہنا اچھا چلو 4 دن پڑھ کے ویکھ لینا. اللہ فرماندے نے ذکر کردا یقین دا خزانہ نال لے کے آیا کر, میں قبولیت دے سارے دروازے ہی کھول دیاں گا. کتھے مینوں بڑھا بابا یاد آ گیا, اشارہ کر کے پھر تیسری گل کر دیاں. بڑھا بابا مینوں کتھے یاد آ گیا, ہڈیاں لاگر ہو گئیاں نے, سر دے سارے وال سفید ہو گئے نے, داڑھی بھی سفید ہو گئی ہے. منگ دیاں بڑا پا آ گیا ہے, پر رب نو پتہ کی کہندے نے وَلَمْ أَكُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا. اللہ منگ دیاں ہڈیاں لاگر ہو گئیاں, سر دے وال میرے سفید ہو گئے, پر اللہ میرا یقین اج بھی جوان ہے. اللہ کلیاں نہ چھڈی, مینوں پتر عطا کر دے. اللہ پاک فرماندے نے فَنَادَتْهُ الْمَلَائِكَةُ وَهُوَ قَائِمٌ يُصَلِّي فِي الْمِحْرَابِ. اسی فرمایا لے پھر اسی تینوں ہن بیٹا عطا کران گے. ایڈی یقین نال منگدا آ رہا ہے. ایدا نام یحییٰ ہوئے گا, پاک باز بیٹا ہوئے گا, تے بیٹا تہاڈا ہوئے گا. تے فرمایا نبی ساڈا ہوئے گا.
مل کے بولو ہاں والا ذکر اللہ ہے، پھر بولو والا ذکر اللہ ہے، اور یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا، ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا، تو کدیو دے داریو تے کتھے تکے کھاندا پھرنے کو کدیو دے داریو تے آیا ہی نہیں، تو کدیو دے داریو تے آیا ہی نہیں، یقین تے پیار نہ بلایا ہی نہیں، انہیں بخی دیتے پنگی تے چور بندیا، یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا، ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا، اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر والا ذکر اللہ ہے۔ انج نہیں صبح لوگاں نے پوچھنا ہے جلسہ سی سن کے آئے ہو تے تسی کہنا ہے والا ذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ میرے ویر جڑا بندہ ٹھہر ٹھہر کے ذکر کردا ہے اللہ انہوں برکتاں بہاراں عطا کردا ہے، اور میرے ویر جڑا بندہ شوق دے نال ذکر کردا ہے اللہ با یقین نال ذکر کردا ہے اللہ برکتاں بہاراں عطا کردا ہے۔ اچھا تیسری گل تے ذرا غور فرمانا، اے جڑا ذکر کردے ہو نا بیٹا انہوں ذرا سمجھ کے کریا کر، ہاں تینوں اجے تک سورۃ الرحمن دا بھی نہیں ترجمہ آیا۔ جس بندے نو ذکر دیا ترجمہ نہ آوے انہوں چگلیاں دا بھی کینسر ہوندا جے، لچرپن دا بھی کینسر ہوندا جے، او دی اکھ بھی گند ویندی جے، او دے کن بھی گند سن دے جے، تے جے دے رگو ریشے دی اندر سورہ رحمان دا ترجمہ اتر جائے، سورہ واقعہ دا ترجمہ اتر جائے، سورہ تار دا ترجمہ اتر جائے، اوے تے چلو 3 سورتاں نے نا قرآن دیاں اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا، اور جنہوں لا حول ولا قوت الا باللہ سمجھ آ جائے اللہ پاک قبولیت دے سارے دروازے کھول کے اپنے بندے دے رحمتاں فرما دیندے نے۔ کی معنی لا حول ولا قوت الا باللہ دا؟ دیسی ترجمہ کرنا توجہ رکھنا، لا حول ولا قوت الا باللہ دا معنی ہے بے لا حول اللہ میں ہل بھی نہیں سکتا، شیر پنجاب اللہ میں ہل بھی نہیں سکتا تے کوئی شے میں پھڑ بھی نہیں سکتا، اللہ ساریاں قوتاں دا مالک تو ہے، بیماری تو شفا وال، غربت تو امیری وال، تنگ دستی تو خوشحالی وال تو لے کے آنا ہے۔ سادہ ترجمہ کراں لا حول ولا قوت الا باللہ دا مالک بندمان آئے وے، بندہ اپنا پلہ جھاڑ کے رب نو پتہ کی آندا ہے اللہ میرے پلے کرتوت کوئی نہیں، ساریاں قوتاں دا مالک تو ہے۔ تے بیٹا پرائیویسی اندر تنہائی اندر گاڑی تے بیٹھ کے بستر تے لیٹ کے دکان تے بیٹھا کوئی 5-10 ہزار دفعہ پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ، رحمت دے فرشتے بھی تیرے تے سلام اتارن گے۔ لا حول ولا قوت الا باللہ میرے پیغمبر نے فرمایا اے جنت دے خزانیاں جو ایک خزانہ ہے۔ بھائی ذکر ٹھہر ٹھہر کے کریا کر، بھائی ذکر پورے یقین نہ کریا کر، مانے تے غور کر کے کریا کر۔ اللہ اکبر اے دا معنی ہے وے اللہ تیری بات بھی وڈی ہے، تے مل کے بولو اللہ تیری ذات بھی، سارے بولو اللہ تیرا فیصلہ بھی۔ وہ پنجابی دے شاعر نے کیا ہے نا توجہ رکھنا، اللہ اکبر اللہ وڈیا، اللہ اکبر اللہ وڈیا، عقل نہیں سی من دی منا کے چھڑیا، ساڑھے اتے چھت پا کے وچوں پانی کڈیا، اللہ اکبر اللہ وڈیا، عقل نہیں سی من دی منا کے چھڑیا، گول جے جو ہول جے آنڈے وچوں چوزا کڈیا، اللہ اکبر اللہ وڈیا، عقل نہیں سی من دی منا کے چھڑیا، جس دریا وچ فرعون نو ڈبویا سی، جس دریا وچ فرعون نو ڈبویا سی،
اسے دریا وچوں موسیٰ نو باہر کڈیا اللہ اکبر اللہ وڈیا عقل نہیں سی من دی منا کے چھڈیا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ ٹھہر ٹھہر کے ذکر کرنا ہے، سمجھ سمجھ کے ذکر کرنا ہے، پورے یقین دے نال ذکر کرنا ہے۔ لو حضرات عزیز وقار میں چوتھی دے پنجویں گل بڑے اختصار نال بیان کرنا، ذرا سونے پیغمبر دے درود پڑھو ہاں، جناب محمد جناب محمد۔ اچھا یقین دی گل آئیے، لو جی میں نا ایک دعا کرنا بخاری شریف دی اسرائیلیاں دے خلاف، تسی نا یقین نال آمین کہنا ہے۔ اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم۔ اچھی کو آمین۔ اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم۔ اللہم اکفنیہم بما شئت۔ اللہ اسرائیل دا ستیہ ناش فرما دے، اللہ اسرائیل نو تباہ و برباد فرما دے، جنہ ہتھا نائے ظالم یہودی بمباری کردہ اللہ نہ دے ہاتھ شل فرما دے۔ ذرا مل کے بولو ہاں، اسرائیلی یہودی کا ایک علاج۔ نہیں سارے بولو گے تو انشاءاللہ پھر میں چھڑنا بیان، سارے مل کے بولو اسرائیلی یہودی کا ایک علاج، اسرائیلی یہودی کا ایک علاج۔ فلسطین سے رشتہ کیا؟ فلسطین سے رشتہ کیا؟ فلسطین سے رشتہ کیا؟ اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ چوتھی گل بیان کر کے میں گل ختم کرنا، باقی انشاءاللہ میں پھر بیان کراں گا۔ اور لوگو تانوں 10 سالاں بعد گل سمجھ آ جائے، ہن بیٹھیاں بیٹھی سمجھ آ جائے، پتر جنی دیر تک گندے گانے سننے نہیں، اے میچ ویکھنے نہیں، گندی آوارہ عورت دیاں گلاں تیرے کناں چ پینیاں نہیں، پتر اونی دیر تک تو مستجاب الدعوات نہیں بن سکدا، اونی دیر تک تو اللہ دے کاغذاں چ نہیں پگ سکدا، اونی دیر تک رحمت دے فرشتے تیرے دوست نہیں بن سکدے۔ پرائیویسی اندر اللہ پاک دا ذکر کریا کر، تے ذکر ٹھہر ٹھہر کے کریا کر، ذکر پوری معرفت دے نال کریا کر، ذکر پورے یقین دے نال کریا کر۔ تے آخری چوتھی میری گل سن لے، اللہ تینوں برکتاں برکتاں بہاراں بہاراں عطا کر دے گا۔ چوتھی گل اے پرہیز کریا کر، اعلیٰ تو اعلیٰ بندہ غذا کھاوے، جے پرہیز نہ کرے سارے بولو مل کے بولو کوئی فائدہ ہوندہ؟ یار آج ایک پرہیز کر لو کہ انشاءاللہ الرحمن چگلی کرنی بھی نہیں تے چگلی ابھی لو تو منہ چوں نہیں جملہ نکلے، مل کے بولو ہاں چگلی کرنی بھی نہیں تے چگلی سننی بھی۔ اوہ ولا تدابرو دا کی معنی ہے کہ کسے دے کنڈ پچھے کسے دے عزت دے خلاف گل نہیں کرنی۔ انہا تو تقوی دا ٹھیکے دار ہے، انہا تو للہیت دا ٹھیکے دار ہے، تنہائی اندر اصلاح کر۔ کسے دی پگڑی اچھالنا کوئی تقوی نہیں جے، کوئی نیکی نہیں جے۔ جڑا بندہ چگلی تے پابندی لگا لے، میری گڈی چ چگلی ہوئے گی بھی نہیں، چگلی سنا گا بھی نہیں، میرے گھر چ چگلی ہوئے گی بھی نہیں، چگلی سنا گا بھی نہیں۔ جڑا بندہ چگلی دا پرہیز کر لوے، پتر جڑا اکھاں دی آوارگی دا پرہیز کر لوے۔ ویسے آئینا کلہ تو سوچی میریاں گلاں، بیان میرا ختم ہو گیا، شیر پنجاب نو انشاءاللہ مل کے سننے ہیں۔ ایک منو گل دسی، 20 دنوں چنا اسرائیلی یہودیاں نے 10,500 مسلمان شہید کر دیتے نے، تو اتھے ہی کھڑا ہے جتھے پہلے کھڑا سا۔ مولانا صوفی عیش محمد رحمت اللہ علیہ فوت ہو گئے نے، امریکہ نے نا بڑی آت چکی سی حاجی صاحب، تے صوفی صاحب نے ملاقات ہوئی، تے صوفی صاحب انہوں نے مولانا تقریراں کرتے پھر دیو تے لوکاں نو یہ گل کہو جے اس بدماش دا ہاتھ نہیں جے روک سکتے تے راتاں نو اٹھ کے اس بدماش واسطے بد دعا بھی نہیں جے کر سکتے۔ بیٹا راتاں نو اٹھ کے طریقی دی اندر اللہ دا ذکر کرتے ٹھہر ٹھہر کے کر،
لغویات تو پرہیزگار، فحشیات تو پرہیزگار۔ جڑا بندہ فحاشی ویندا ہے، فحاشی سندا ہے، وہ ماں باپ دا نافرمان ہو جاندا جے، او دی زندگی دا دیوا بجھ جاندا جے، برکتاں ناراض ہو جاندیاں جے۔ اللہ پاک دے حضور میں دعا، اور تسی نا 3 کلمے کتے یاد کر لو نا، ادھر دیکھو چل دے پھر دے بہندے اٹھ دے، لا الہ الا اللہ، لا حول ولا قوت الا باللہ تے اللہم اغفر لی۔ تنہ تسی کلمیاں دی برکت اللہ دی قسمیں ساری زندگی نہیں سنبھال سکدے۔ لا الہ الا اللہ کی سمجھ دیو؟ لا الہ الا اللہ اس کائنات دی سب تو بڑی سچائی لا الہ الا اللہ، لا حول ولا قوت الا باللہ۔ میں تھوڑا جا ترجمہ کر کے گل مکا دینا۔ لا الہ الا اللہ دا معنی پتہ کی ہے؟ اللہ، ایک تے کتابی ترجمہ ہے نا، ایک دیسی ترجمہ ہے۔ لا الہ الا اللہ، تڑفدا بے قرار بندہ آندا ہے لا الہ الا اللہ، اللہ میرا پیار بھی تو ہے، میری محبت بھی تو ہے، میری آس بھی تو ہے، میرا سارا کچھ تو ہے، تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے، اللہ تیرے تو سوا میرا ہے ہی کوئی نہیں، لا حول ولا قوت الا باللہ، میں ککھ نالوں بہتا ہولا مالکا میرے پلے کچھ نہیں۔ جدو تو کہنا نا میں ککھ نالوں بہتا ہولا میرے پلے کچھ نہیں، اللہ فرماندے نے تیرے رب ہون دی قسم ہے جے تینوں سب کچھ نہ بناواں تے مینوں رب العالمین کنے کہنا۔ اللہم اغفر لی، یا اللہ سر تا پا میں گناہاں اندر ڈبیاں، اللہ پاک مینوں گناہاں تو پاک کر دے، اللہ مینوں معاف کر دے۔ لو جی اے تواڈے واسطے تحفہ ہے، لا الہ الا اللہ، لا حول ولا قوت الا باللہ، اللہم اغفر لی۔ اماندارنا سارے پڑھ کے سناؤ، پھر شیر پنجاب دا بیان شروع ہوئے، پڑھ کے سناؤ۔ صبح تانوں کوئی پوچھے سیرت النبی سن کے آئے ہو، دفاع صحابہ سن کے آئے ہو، مولوی صاحب کی کہہ کے گئے نے، تسی کہنا ہے والا ذکر اللہ ہے۔ ہن تسی ادھے بولے تے 15 پوریاں کرانگا، مل کے بولو والا ذکر اللہ ہے اکبر واللہ یعلم ما تصنعون۔ جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑاں کس کارے، تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا مسافرہ کی جھگڑا، مل کے بولو نہ تو رہنا۔ بیٹا صبح ایک گل دسنی اپنے یاراں نوں، مولوی صاحب آندے سن تنہائی دا ذکر قبر دا دیوا ہے، قبر دا چراغ ہے، تے جڑا تنہائی دے گانے، تنہائی دی فحاشی، اے قبر دا نیرہ ہے، اے بربادی ہے۔ پتر ایڈا سونا عقیدہ تو ہی دو سنت ہوئے، پھر بھی مرو مرو کردہ پھرنے کتے کو خرابی ہے نا۔ ایکو یاری کلے رب واڑی، باقی یاریاں سب خواریاں نے، جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں اچھی دے سارے بولو نہ جتیاں بازیاں بھی۔ مولانا میں ایک بندے نے پوچھیا ابا جی فوت ہوئے انہوں کنے سال ہو گئے نہیں؟ آخری جملہ انشاءاللہ آندھا جی 6 سال ہو گئے نہیں۔ تو میں کہا ابا جی دے قبر تے کیوں دا گیا ہے؟ آندھا جی ابا جی دے قبر تے گیا منوں 4 سال ہو گئے نہیں، 4 سال ہو گئے نے ابے دی قبر تے نہیں گیا۔ کیڑے پلیکھیاں چ لگا پھرنا ہے، انہاں نے تیری قبر تے بھی نہیں جانا، پرائیویسی تنہائی۔ دس اپنے رب نو تو کنے کا پانی چے، جڑے 60 سال 70 سال تینوں ملے نے نا، اے اللہ تینوں چیک کردا ہے تو تنہائی چ کنے کا پانی چے، تے رب دا تو تنہائی پرائیویسی چ کنا حیا کیتا ہے۔ ساری قدر و قیمت تیری تنہائی دی طہارت دی۔ زانی بندہ، شرابی بندہ، خفیہ پیڑا دے حق لٹن والا بندہ، پٹھے چوری کرنے والا، پانی چوری کرنے والا، دکانہ تو خفیہ چوری کرنے والا، خاسرت دنیا والآخرہ، دنیا بھی برباد کر بیٹھا ہے، اللہ دی عزت دی قسم آخرت بھی داتے لا بیٹھا ہے۔ والا ذکر اللہ ہے، زیدی لا کے بہ گئے والا ذکر اللہ ہے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔